ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني فهما رب زدني عملا يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله
ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأقيموا الصلاة وآتوا الزكاة واعتصموا بالله هو مولاكم فنعم المولى ونعم النصير. خون سے چراغے دین جلایا صحابہ نے رسم وفا کو خوب نبھایا صحابہ نے. خود ہوں تو ایک قطرہ پانی نہ مل سکا بدر واحد میں خون پلایا صحابہ نے. ایسی نماز کون ادا کرے گا زمانے میں سجدہ کیا تو سر نہ اٹھایا صحابہ نے. تمام قسم دی حمد و ثنا ایک اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے درود و سلام آقا دو جہان امام الانبیاء والی بطحا بدر الدجا شمس الہدا
آمنہ دلال شیمہ دے ویر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات و اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے خاص دوستو، بزرگو، اللہ والو، نوجوان ویرو، دعا ہے اللہ رب رحمان دے کولوں جس خالق، جس مالک، جس رازق، جس داتا، جس مشکل کشا نے مینوں اور تساں احباب نو اپنی خاص رحمت دے نال سن سارے نو اپنے گھر دے اندر آن دی توفیق عطا فرمائی ہے۔ میں دعا کرنا اللہ رب العالمین دے کولوں اللہ پاک میرا آنا تسا احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرما کے ساڑھے سارے آواز سے کل قیامت والے دن ذریعہ نجات بنائے۔ میں دعا کرنا اللہ رب العالمین دے کولوں اللہ پاک مینوں صحیح صحیح ایمانے دے اندروں کتاب و سنت دی روشنی دے نال حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور سماعت کر کے میرے سمیت اللہ رب العالمین سن سارے انو اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ محترم بھائیو، آج دور ایسا آ گیا ہے، اس دور دے اندر ہر بندہ فتنیاں دے اندر مبتلا ہے، اور دور ایسا آ گیا ہے ہر گھرانہ، ہر فرد، ہر مرد عورت فتنے دے اندر مبتلا ہے۔ فتنے دے اندر مبتلا ہون دی وجہ کی ہے کہ اسی دین تو دور ہو چکے ہیں، فتنے دے اندر مغن ہو چکے ہیں۔ دین دیاں باتاں سنن واسطے ساڈا دل نہیں کردا، دین دیاں گلاں سنن واسطے، یاد کرن واسطے، پڑھن واسطے یا ساں دین واسطے اپنی اولاد نو قربان کرن واسطے تیار ہی کوئی نہیں۔ ویر سونیا، جتنی دیر تک ساڑھے اندر جذبہ نہیں ہوئے گا، ولولہ نہیں ہوئے گا، شوق نہیں ہوئے گا، آج دڑاؤ نظر پوری دنیا دے اتے ہر بندہ توانو فتنے دے اندر مبتلا نظر آئے گا، کوئی نہ کوئی غلط قدم اٹھاندہ نظر آئے گا۔ جس طرح کے موبائل بھی ایک فتنہ ہے، اس فتنے نو ساڑھے نوجوان تنہائی دے اندر جا کر کے گندہ استعمال کر دینے۔ جتنی دیر تک سانو ذہن دے اندر علم نہیں ہوئے گا، سانو دین دی سمجھ بوجھ نہیں ہوئے گی، حضرات اسی اس فتنے تو بھی نہیں بچ سکتے۔ اور ساڑھے معاشرے دے اندر بے شمار ایسے فتنے نے، لوگ انہاں نو سنتے نے، لوگاں نو گمراہ کیتا جاندہ ہے۔ جس طرح کے جیلم دا ایک بے ایمان تے بدماش مرزا جیلمی
پچھلے دنوں دے اندر صحابہ اکرام دے بارے انہیں بکواس کی تھی، سیدہ ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے انہیں بکواس کی تھی۔ ساڑھے نوجوان انہوں سن دینے ان لوگاں نو غلط روایت دس کر کے، غلط باتاں سنا کر کے لوگاں نو گمراہ کر رہے ہیں۔ حضرات دی وقار ساڑھے بڑے شیوخ تے علماء نے کیا ہے کہ فتنہ ہے۔ حضرات اساں نو کیوں نہ فتنہ کہیے جڑا ساڑی تیری میری ماں جی سیدہ عائشہ دے بارے بکواس کرے، حضرت ابو بکر دے بارے بکواس کرے، اور حضرت طلحہ دے بارے، زبیر دے بارے بکواس کرے رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات اے بھی ایک فتنہ ہے، لیکن انہاں فتنیاں تو بچیا کس طرح جائے گا تے سانو بچنا کس طرح چاہیے۔ حضرات دی وقار اس فتنے نو بچن واسطے اپنے آپ نو دیندار بنا لو، اپنے اندر دین دیاں باتاں سنن واسطے، پڑھن واسطے اپنے اندر جذبہ پیدا کرو، جس طرح جذبہ صحابہ اکرام دا جذبہ سی، جس طرح دا جذبہ تابعین دا سی، تبع تابعین دا جذبہ سی، جس طرح دا جذبہ حضرات دی وقار امام اور محدثین دا سی، امام مالک دا سی، امام احمد حنبل دا سی۔ حضرات کٹنا برداشت کر لیا، اپنے آپ نو جھکنا، پیغمبر علیہ السلام دی حدیث نو چھڑنا برداشت نہیں کیتا، کٹوانا پیا، اپنا ایک ایک عزا کٹوا لیا، بھوکا برداشت کرنیاں پئیاں۔ امام احمد حنبل نے تے امام بخاری نے، واہ میں صدقے سے قربان جاواں، حضرات دی وقار اس دین دی خاطر قربانیاں دیتیاں نے، لیکن آج تا اسی نا میرے معاشرے دے اندر اسی نظر دوڑائیے، حضرات دی وقار اسی دین دی خاطر قربانیاں دین واسطے تیاری کوئی نہیں، بس اسی فتنیاں دے اندر مبتلا ہو چکے ہیں، سانو کوئی دسن والے تے بڑے نے لیکن اسی سنن واسطے تیار کوئی نہیں، کتاباں بڑیاں نے لیکن اسی پڑھن واسطے تیار کوئی نہیں، کتاباں بے شمار نے حضرات دی وقار میرے معاشرے دے اندر جاؤ بڑیاں بڑیاں لائبریریاں موجود نے لیکن اسی تیار کوئی نہیں پڑھن واسطے۔ وجہ کی ہے ساڑی نہ پڑھن دی وجہ تو، نہ علم حاصل کرن دی وجہ تو، ساڑیاں حضرات دین دی دوری دی وجہ تو ساڑے اتے فتنے در فتنے آ رہے نے، اسی فتنیاں دی اندر مبتلا ہوندے جا رہے ہیں۔ ویر جی فتنیاں تو بچو، اپنیاں اولاداں نو نمازی بناؤ، قرآن دا حضرات دائی بناؤ، حدیث دا دائی بناؤ اپنیاں اولاداں نو۔ حضرات اس دنیا جاؤ تھوڑا جہا پیچھے تاریخ دیاں کتاباں اٹھاؤ، پیغمبر علیہ السلام دا دور دیکھو، میرے پیغمبر دا دور سب تو اعلیٰ تے پیارا دور سی، نبی پاک علیہ السلام تو بعد صحابہ اکرام دا دور آیا، وہ بھی بڑا پیارا دور سی، کیونکہ وہ پیارا دور سی، نبی پاک دی حدیث من دے سی، وہ قرآن من دے سی، اگر پکھے رہنا پہندہ سی صحابہ اکرام نے پکھا برداشت کی تیاں۔ حضرات دی وقار اس تو بعد تابعین دا دور آ گیا، تبع تابعین دا دور آ گیا، حضرات محدثین دا دور، بڑے پیارے دور سن، کیونکہ وہ فتنیاں تو بچیا کر دے سن، لیکن سانوی آج چاہید ہے اسی اس پیغمبر دا کلمہ پڑھے ہے، اس اسی نبی دا کلمہ پڑھے ہے، پیغمبر علیہ السلام دا اسی کلمہ پڑھے ہے، اسی مسلمان ہاں، سانوی چاہید ہے جس طرح صحابہ اکرام فتنیاں تو بچ دے رہے نے، جس طرح صحابہ اکرام اور تبع تابعین محدثین فتنیاں تو بچ دے رہے نے، سانو بھی بچنا چاہید ہے۔ حضرات دی وقار آئیے غور کرنا اللہ پاک دے قرآن دے، اللہ رب العالمین قرآن مجید دے اندر ارشاد فرما رہے نے، اللہ فرماندے نے فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَاعْتَصِمُوا۔ حضرات دی وقار آئیے غور کرنا اللہ فرماندے نے وَأَقِيمُوا الصَّلَاةَ، نمازی بن جاؤ، اگر فتنیاں تو بچنا چاندے ہو، اگر اپنیاں اولاداں نو فتنیاں تو بچانا چاندے ہو،
وَأَقِیمُوا الصَّلَاةَ نمازی بن جاؤ تے اپنیاں اولاداں نو نمازی بنا لو جتنی دیر تک ویر سونیا تو نمازی نہیں بنے گا جتنی دیر تک تو دین دا دائی نہیں بنے گا جتنی دیر تک تو اپنی اولاد نو دین دا دائی نہیں بنائے گا پھر دنیا تے بھی تینو کامیابیاں نہیں مل سکدیاں آخرت دے اتے بھی جا کر کے تینو کامیابیاں نہیں مل سکدیاں آنا فتنیاں تو بچنا ہے کہ فتنیاں تو بچیا کس طرح جائے گا حضرات محترم اللہ قرآن مجید دے اندر ارشاد فرما رہے نے فَأَقِیمُوا الصَّلَاةَ فَأَقِیمُوا الصَّلَاةَ نماز نو قائم کرنا ہے نماز نو چھڑنا کوئی نہیں نماز نو 5 وقت دے اندر آ کر کے مسجد دے اندر ادا کرنی ہے اوہ ویر سونیا اگر تو نمازی بن گیا تے فتنیاں تو بچ جائیں گا اگر تیری اولاد نمازی بن گئی تے فتنیاں تو بچ جائیں گا اگر نمازی نہ بنیا اگر اپنی اولاد نو قرآن دا دین دا علم نہ سکھایا اگر اپنی اولاد نو قرآن دا دائی نہ بنایا اگر اپنی اولاد نو نمازی نہ بنا سکیا ویر جی پھر ویکھنا تھوڑے جی اپنے معاشرے دے اندر نظراں توڑا تیرا معاشرہ کتنا فتنیاں دے اندر مبتلا ہو چکے ہیں تیرا معاشرہ کتنا فتنیاں دے اندر چلا گیا ہے آج تے ساڑھے نوجواناں نو دین دیاں باتاں دا پتہ ہی کوئی نہیں ہے ساڑھے نوجواناں نو اوے ویر سونے آگے اتنا سا قرآن دا تے کلمے دا حیاء کریا کر دے سن لوگ کلمے دا اتنا حیاء کریا کر دے سن لا الہ الا اللہ لوگ کہندے سن اساں کلمہ پڑھے تے مسلمان ہوئے جوانا میری طرف ایک توجہ کریں آج میں معاشرے دے اندر سوشل میڈیا دے اتے جوانا میرے انہیں بیکیا ہوئے گا پچھلے دنہ دے اندر سوشل میڈیا دے ایک بورڈ لگا ہوئے بورڈ دے اتے لا الہ الا اللہ لکھیا ہوئے تے ظالم نوجوان جڑے نے نوجوان ظالم نے جڑے وہ لا الہ الا تے ڈنڈے مار دے نظر آندے نے ہائے استغفر اللہ تے نعوذ باللہ او ویر جی اگر ساڑھے نوجوانوں دین دیاں باتاں دا پتہ ہوندا تے لا الہ الا اللہ لکھیا سی اس لا الہ الا اللہ دا حیاء کر دے کہ یہ میرے نوجوان فتنیاں دے اندر مبتلا ہو گئے نے میرے نوجواناں نے دیکھی ہوئے گا نا سوشل میڈیا تے لوگ مسجداں نو جلا رہے نے کہ ایک فتنہ آیا ہوئے ساڑھے ملک پاکستان دے اندر ویر جی میں سیاست دے اندر نہیں جانا چاہتا میں او نوجوانا انہ ظالمہ دیاں گت باتاں کر رہے ہیں جنہاں نو دین دا سمجھ کوئی نہیں ہے جیڑے ظالم رب دا کر بھی دا حیاء نہیں کر دے میں ایک ویڈیو دے اندر ویکھ رہے ہیں سی ایک ویڈیو دے اندر مسجد تے لوگ ڈنڈے لے کر کے مسجد دے اندر پہنچ گئے مسجد شیشیاں نو توڑیا گیا مسجد دے اندر آگ جلائی گئی تے آگ لا دیتی ہائے استغفر اللہ تے نعوذ باللہ او ویر جی آج تے مسلمان نو کی ہو گیا میں تے پھر کہنے آج ساڑھے مسلمان فتنیاں دے اندر مبتلا ہو چکے نے او ویر جی فتنیاں تو بچ نمازی بن جا قرآن دا دائی بن جا قرآن پڑھن والا بن جا جدو تو دین دا دائی بن جائے گا تے پھر تو اس طرح دے فتنیاں دے اندر مبتلا نہیں ہوئے گا پھر انہاں فتنیاں تو باہر نکل آئے گا ویر جی اللہ دی قسم اگر انہاں نوجواناں نو دین دیاں باتاں دا پتہ ہوندا ہے ہائے اللہ دی قسم انہاں نو پتہ ہوندا ہے تے لا الہ الا اللہ تے ڈنڈے نہ مار دے یار توحیدی بن جا اپنے اندر توحید بنا لے اپنے دل دے اندر رب رحمان دا ڈر پیدا کرنا او ویر سونے اللہ دا ڈر پیدا کریں گا تے نمازی بن جائیں گا جتنی دیر تک تیرے دل دے اندر اللہ رب رحمان دا ڈر نہیں ہوئے گا تے تو نمازی کنج بنے گا ویر جی نمازی بن فرمایا وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ فرمایا نمازی بن جاؤ اور زکاة نو ادا کرو آج
معاشرے دی اندر نظراں دوڑائیے تو لوگ بڑے بڑے استطاعت والے پہنے زکات ہی نہیں ادا کر دے ویر جی کیوں نہ رب دے عذاب آن کیوں نہ رب دے ساڈے اتے ذرا تیری وقار اللہ ساڈے اتے کیوں نہ زلزلیاں دی شکل دے اندر عذاب بھیجے کتے طوفان دی شکل دے اندر اللہ ساڈے اتے عذاب بھیجے کتے اللہ حضرات دی وقار کتے بارشاں رہیاں نے طوفانی بارشاں تبھی ساڈے اتے عذاب ویر جی کی ہو گیا ساڈے مسلمانوں اگر چاہنا ہے فتنیاں تو بچنا چاہنا ہے اگر تو چاہنا ہے کہ میں فتنیاں تو باہر نکل جاواں آنا ویر جی نبی پاک علیہ السلام دا دور سب تو اعلیٰ سب تو بہترین دور میرے پیغمبر کا دور سی اس تو باہر سب تو اعلیٰ سب تو پیارا دور صحابہ کرام دا دور گزرے ہے اس تو بعد تابعین دا دور بڑا پیارا دور تبا تابعین دا تے محدثین دا بڑا پیارا دور گزرے ہے حضرات تیری بکار آج بھی میرے معاشرے دی اندر فتنے پھیلان والے بہت زیادہ نہیں آنا میں تینوں دساں گے میرے پیغمبر دا یار حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ وہ جمانہ تو چک دے پاسیت توجہ میری طرف رکھیں گے ادھر میری طرف یقینا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے کہندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا یہ پیغمبر علیہ السلام فرما دینے قرب قیامت دا دین ہوئے گا میری طرف ایک تو جمانہ قرب قیامت دا دین ہوئے گا ایسے ایسے فتنے آ جان گے میرے معاشرے دی اندر لوگوں نے پتہ بھی نہیں ہوئے گا فتنہ کہنے آگے ہے ایسے ایسے فتنے آ جان گے لوگوں نے وہم و گمان بھی نہیں ہوئے گا اے فتنہ کتوں آگے سانوے دا پتہ ہی کوئی نہیں سی اور ویر سونے آگے لوگ سن دے بھی نے مرزا احمد جیل مینو لوگوں نے پتہ بھی ہے مرزے دے بارے لوگوں نے پتہ بھی ہے لیکن ساڑھے نوجوانوں اس مرزے ظالم نے اس طرح قائل کیتا ہے نوجوانوں نے پتہ ہی کوئی نہیں ہو غلط دس رہے ہیں صحیح دس رہے ہیں روایت دس رہے کہ صحیح البخاری دیئے ہیں لیکن صحیح البخاری دی روایت کوئی نہیں ہوں دیئے کہ دس رہے ہیں کہ صحیح المسلم دیئے ہیں جامعہ ترمذی تے ابو داؤد شریف دی روایت بیان کر رہے ہیں لیکن ساڑھے نوجوانوں نے پڑھیا کوئی نہیں ہے بس سنائیاں باتاں مرزا جیل میں ظالم دیاں باتاں نو آئے میں قربان حضرات دی بکار میری بات کوئی میرا ویر غصہ نہ کرے کیونکہ جڑا صحابہ دے بارے بکواس کر دے سن فتنہ کھواں گے جڑا صحابہ دے بارے جڑا تیری میری ماں سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے بکواس کرے گا انہیں پچھلے دن ایک ویڈیو بھی موجود ہے میرے موبائل دے اندر ویڈیو موجود ہے اور ظالم پتہ کی کہنے لگا حضرت ماں جی عائشہ دا نام لے کر کے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دا نام لے کے حضرت طلحہ حضرت زبیر دا نام لے کر کے کہندے کہ باغی نے نعوذ باللہ اس ظالم نے صحابہ نو کیا او ویر جی صحابہ تے او صحابہ نے بیٹھے زمین تے نے آسمان تے رب نے قرآن نازل کر دیتا ہے اللہ کہندے نے رضی اللہ عنہم ورضوان اللہ کہندے نے میں صحابہ تے راضی صحابہ میرے تے راضی جو کوئی ظالم گستاخ میرے پیغمبر دے یاراں دا بے ایمان ظالم سے انہوں فتنہ کماں گے ایسے نوجوانوں پیغام لے جاؤ اور نوجوانہ ایسے فتنیاں تو بچ جاؤ مرزا جیل مینوں نہ سنیا کرو ایسے فتنے اے نہ کیا کرو پچھلے دنوں دے اندر اس مسجد دے اندر ایٹھے سانگ ایک آن والا میرا ویر آیا آ کر کے کہنے لگا کری صاحب تا گلاں بڑیاں اچھیاں دس دے اور میں کیا گلاں اچھیاں دسے اچھیاں باتاں دسن والا اگر میرے صحابہ دا گستاخ ہوئے گا صحابہ دے بارے بکواس کرنے والا ہوئے گا اسانو اچھا نہیں منیں گے کیونکہ صحابہ دے بارے بکواس کر دے او ویر جی مرزا جیل مینوں نہ سنیا کرو اج دا پیغام ہے کیونکہ او بھی ایک فتنہ ہے فتنے تو بچ جاؤ فتنیاں تو بچ جاؤ آج میرے نوجوان فتنیاں دے اندر مبتلا ہو گئے نہیں آج یہ میرے پیغمبر دا یار حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دینے کہ پیغمبر علیہ السلام نے فرمایا قرب قیامت ایک ایسے فتنے آ جان گے ویر جی اج میں تو اپنے گریبان دے اندر دیکھئے میں تو
اج اپنے معاشرے دے اندر نظراں دوڑا کر کے ویکھیے کہ آ ساڈے معاشرے دے اندر فتنہ عام تے نہیں ہو گیا. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دینے فرمایا کہ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ ایک وقت ایسا آئے گا, ایک وقت ایسا آئے گا لوگ جھوٹ نو سچ کہن لگ پین گے, سچ نو جھوٹ منن لگ پین گے. ایک وقت ایسا آئے گا کہ لوگ امانتدار جڑا ہوئے گا انہوں خیانتدار کہن لگ پین گے. لوگ جڑا خیانت کر جڑا خیانتا مانتا دیوتے خیانتا کرنے والا ہوئے گا انہوں امانتدار کہن لگ پین گے. او ویر جی اے بھی ایک فتنہ ہے بھی ساڑے معاشرے دی اندر قرب قیامت نو عام ہو جائے گا. فتنیاں تو بچنا چاہنے ہیں. آج چھڑ دے دنیا دیاں زلالتا, چھڑ دے دنیا دیاں ویر سونیاں زلالتا نو چھڑ دے. اکیے جاؤ نہ تھوڑا جے طریق دیاں کتاباں پڑھ کے ویکھو نا. آج تے اسی اپنے نوجواناں نو دین تو ہی بہت دور رکھیا ہویا ہے. آج تے ساڑے نوجواناں نو نماز دے طریقے دا ہی پتہ کوئی نہیں ہے. آج تے ساڑے نوجواناں نو پیغمبر دی حدیث دا ہی پتہ کوئی نہیں. ویر جی کی ہو گئے ساڑے مسلماناں نو اسی سکھانے آتے دنیاوی تعلیم بڑی سکھا دینے آگے. اسی اپنی اولاداں نو صرف پیسے دے ٹکے دی خاطر ویر جی انہاں نے بھی دولتاں کمائیاں سی. صحابہ دے کولوں بھی دولتاں ہیں سڑ. صحابہ اکرام نے بھی زندگیاں گزاریاں پڑھ کر کے دیکھو طریق حدیث تے قرآن تے عمل کر دے رہنے تے فتنیاں تو بچ دے رہنے. آج سامنوں بھی فتنیاں تو بچنا چاہی دے کیونکہ اسی پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھے ہیں. اسی اس نبی دے امتیاں جس نبی نے ساڑے واسطے دعاواں کیتیاں سی. او ویر جی اسی کی کیتا ہے او نبی دے امتیاں جس نبی نے ساڑی خاطر اپنے اتے او جریاں سٹوانیاں برداشت کیتیاں. اس پیغمبر دے سی امتیاں جس پیغمبر نے ساڑی خاطر اپنے دندان مبارک شہید کروائے. او ویر جی اسی تا اس پیغمبر دے امتیاں جس میرے پیغمبر نے لوگوں نے میرے نبی نو گالیاں دیتیاں تے میرے نبی نے گالیاں برداشت کی دیاں. لیکن اج میں تو اپنے گربان دے اندر بیکھیے ویر جی اپنے گربان دے اندر دیکھتا صحیح اس پیغمبر نے ساڑی خاطرینیاں قربانیاں دیتیاں نے. لیکن سا اس پیغمبر دی خاطر کی کیتا ہے. اس پیغمبر دی خاطر اسی کنیاں کی دین واسطے قربانیاں دیتیاں نہیں. ساڑے کو تا فجر دی نماز زور اثر مغرب عشاء دی نماز یہ کو قربان نہیں ہوندی. دن دی اندر 5 نمازیں ساڑے کو قربان نہیں ہوندیاں. نا ویر سونے قرآن کہہ رہے اگر فتنیاں تو بچنا چاہنے تے پھر نماز دی طرف آ جا. اگر دنیا دے فتنیاں تو بچنا چاہنے اور ویر سونے ان سیاستاں دی وجہ تو اج تو لڑائیاں تے جھگڑے کرنا پھرنا ہے. ان سیاستاں دی وجہ تو گھر دے اندر فساد برپا کرنا پھرنا ہے. یار سونیاں فتنیاں تو بچ جا. اللہ قرآن دے اندر فرما رہے نے فَأَقِيمُ الصَّلَاةَ فَأَقِيمُ الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ. فرمایا اللہ دی رسی نو مضبوطی دے نال پکڑ لو. اللہ دی رسی نو مضبوطی دے نال پکڑ لو. کتے نہ ہوئے توحید تو پھر جاؤ تسی. جس طرح نوح علیہ السلام دی اولاد توحید تو پھر گئی سی. آنا نوح علیہ السلام نب اللہ سمان تو ڈر کر رہے نہیں. اللہ کہہ رہے ہیں نوح اپنی جڑی قوم ہے اپنی قوم نو کشتی دے اندر بٹھا لے. نوح علیہ السلام نے اعلان کر دیتا ہے آ جاؤ جڑے توحیدی نے میرے کشتی دے اندر آ جاؤ. ویر جی توحید اپنا لے اپنے اندر, محمدی طریقے اپنا لے اپنے اندر, پیغمبر علیہ السلام دے نقش قدم تے چلن والا بن جا. آئیے غور کرنا تے نوح علیہ السلام دا بیٹا جڑا ہے تے بیوی سب تو بڑا حضرت نوح علیہ السلام دا بیٹا کہنے لگا میں کشتی دے اندر سوار نہیں ہوں گا. حضرات دی بکار میں پہاڑی تے اتے اونچائی دے اتے چڑھ جاواں گا. نوح علیہ السلام کہندے تو غرق ہو جائے گا. یار باپ تے باپ بھی ہویا کرتا ہی نا, اولاداں باپ نو بڑیاں. حضرات دی
وقار بڑیاں پیاریاں لگیا کر دیا نہیں. نوح علیہ السلام دوبارہ اپنے بیٹے نو کہہ رہے ہیں اوے پترا گر جائیں گا تباہ ہو جائیں گا جا کشتی دے اندر سوار ہو جائے اگر تا بچنا چاہنے تے کشتی دے اندر سوار ہو جائے او اونچائی تے جا کر کے پہاڑ دے اندر بیٹھ گیا. حضرات دی بکار پانی دیاں چھلائیاں تے اڑا کر کے پہاڑ نو ہی لے گیا. نوح علیہ السلام دا بیٹا بھی غرق ہو گیا. او ویر سونیا کوئی گل نہیں دو ویر سونیا دنیا دیاں زلالتاں چھڈ دے فتنیاں تو بچ جا کیونکہ یہ فتنیاں تو جڑے نہیں بچے اللہ نے انہاں نوں تباہ و برباد کر کے رکھ دیتا ہے. فتنیاں تو جڑے نہیں بچے گا او تیرے مولا نوح علیہ السلام دی اولاد بھی نہیں بچی. نوح علیہ السلام دا بیٹا ہی نہیں بچیا. اور ویر سونیا فتنیاں تو بچ جائیں گا تے کامیابیاں مل جان گیاں. اگر فتنیاں تو بچ جائیں گا آئیے غور کرنا امام مالک رحمت اللہ علیہ دیگر محدثین پتہ کی کہندے رہے حضرات دی بکار سنت والی کشتی اپنا لے. اگر سنت والی کشتی نہیں اپنائے گا اگر سنت والی کشتی تو نیچے رہیں گا پھر تو ہی دی تو نہیں ہو سکتا پھر تو فتنیاں دے اندر تے مبتلا ہو سکنے سنت دے طریقے نہیں اپنا سکتا. امام صاحب کہندے نے امام مالک رحمت اللہ علیہ کہندے نے اگر سنت والی کشتی اپنائے گا تیرا اٹھنا سنت والا ہوئے گا تیرا بیٹھنا سنت والا ہوئے گا تیری کٹنگ سنت والی ہوئے گی تیرا لباس سنت والا ہوئے گا. پیغمبر علیہ السلام دیا تیریاں نمازاں سنت مطابق ہونگیاں تے تینوں کامیابیاں مل جان گیاں. اگر تیری نماز سنت دے مطابق نہ ہوئی او نماز کا دی جڑی پیغمبر علیہ السلام دے طریقے دے مطابق نہیں ہے. حضرات دی بکار آئیے غور کرنا گیا حضرات دی بکار فتنیاں تو بچنا ہے. وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ اللہ دی رسی نو مضبوط کرو گے تے فتنیاں تو بچ جاؤ گے. اگر اللہ دی رسی نو مضبوطی نال نہیں پکڑو گے اگر رب رحمان دی رسی نو مضبوطی نال نہیں پکڑو گے حضرات پھر دنیا دے اوتے بھی زلالتاں نہیں پھر آخرت دے اوتے بھی زلالتاں ملن گیا. حضرات دی بکار شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ اللہ جتھے لیٹن شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ اللہ دی قبر تے کروڑ بر رحمتاں نے نزول فرمائے. شیخ عبدالقادر جوانہ میری طرف ایک توجہ کریے. شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ کہنے نہیں ایک دن رات دا ٹائم میں کروں باہر نکلیاں تے منو روشنائی نظر آئی ہے. اس روشنائی دے اندروں منو آوازاں آ رہیاں نے روشنائی دے اندروں آوازاں آئیاں اے عبدالقادر جیلانی آج تو بعد تیرے اتے ساریاں نمازاں معاف کر دیتیاں نے. میں حضرات دی بکار عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ کہہ لگے میں پریشان ہو گیا میں کیا کون جڑا کر کے نماز تے نبیاں نو بھی نہیں معاف ہوئی منو معاف کروائی جاندے اے شیطان ہو سکتا ہے. امام جڑے نہیں شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ کہنے نے میرے جدو روشنی طرف دیکھے آگے تے میں اعوذ باللہ پڑھیا میں کیا جڑا تو نماز معاف کرنا ہے. حضرات دی بکار کہنے میں اعوذ باللہ 3 دفعہ پڑھیا تے پھوک مار دیتی او غائب ہو جاندہ ہے. میں کیا شیطان سی جڑا منو نمازاں تو ورغلام دا سی اے شیطان سی. امام عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ نہیں اوے تو چک والے اپنی کتاب دے اندر لکھے ہے جڑا بندہ نماز نہیں پڑھ دا بے نماز بندہ پلیت بندہ ہے بے نماز بندہ مسلمان بندہ کوئی نہیں. او ویر جی آج میں تو ویکھی اپنے گربان دے اندر کتے اسی اپنے آپ نو پلیتا نہیں کوارے کتے اسا پلیت کوئی نہیں بے نماز ہو کر کے. ویر جی نمازی بن جائے اگر نمازی بن گیا تو کامیاب ہو جائے گا. اگر نمازی بن گیا تو فتنیاں تو بچ جائے گا. اگر نمازی بن گیا دین دا دائی بھی بن جائے گا دین دیاں باتاں میں تینو سمجھ آ جان گیا. حضرات دی بکارہ یہ آخری بات کریے حضرات دی بکار
پیغمبر علیہ السلام دا دور ہے نبی پاک علیہ السلام دے دور دے اندر میرے پیغمبر دے کول کان والا آیا جدا نام مسیلمہ من کذاب ہے مسیلمہ کذاب میرے پیغمبر علیہ السلام دے کول آیا ہے ویر جی دیکھو نا میرے نبی دے کول آ کر کے سوال کر دے اللہ دے رسول جی مینوں مسلمان کر لیو پیغمبر علیہ السلام کہنے نہیں کہندہ اللہ دے رسول جی میری دو شرطاں نے میں پھر مسلمان ہواں گا نبی پاک فرماندے نے جی دسو کی دو شرطاں نے کہندے نے جس علاقے دے تسی امیر ہو مینوں اس علاقے دا امیر بنا دیو تے میں مسلمان ہو جاواں گا تسی بستیاں دے گورنر بن جایا جو امیر مینوں بنا دیو پیغمبر علیہ السلام نے کیا ہے مسلمہ کذاب انج نہیں ہو سکدا حضرات دی بکار اے مسلمہ پہ کذاب چڑھائے نبی پاک علیہ السلام نو کہنے لگا دوسری میری شرط ہے کہ جدو تسی دنیا تو چلے جاؤ جدو تسی دنیا تو رخصت ہو جاؤ تے میں نبی ہواں گا تواڈے تو بعد نبی پاک فرماندے نے اوے اپنے آپ نو تو کہنا کہ مینوں نبی بنا دیو کیونکہ وانا خاتم النبیین فرمایا میرے تو بعد کوئی نبی نہیں آ سکدا میرے تو بعد کوئی نبی نہ آ سکدا ہے نہ بن سکدا ہے میرے تو بعد پیغمبر علیہ السلام نے مثال دی ہے فرمایا انج سمجھ لا کہ امارت دی آخری ایک میں سی آخری نبی منو بنا کر کے بھیجیا سی میرے تو بعد کوئی نبی نہیں آ سکدا اے مسلمہ کذاب دفع ہو گیا چلا گیا ظالم ہے جدو گیا نا اپنے علاقے دی اندر جا کر کے نبوت دا دعویٰ کر لیا اس مسلمہ کذاب نے نبوت دا دعویٰ کیتا جا کر کے لوگوں نے کہندا کہ میں نبی آ لوگ دے حواری منن والے من دے نہیں تے پیغمبر علیہ السلام نو پتہ چلے آ نبی پاک علیہ السلام نے صحابہ نو بلایا او یارو جاؤ جا کر کے کوئی تبلیغ کر کے آئے جا کر کے کوئی انہوں سمجھا کر کے آئے مسلمہ کذاب ظالم نو جدو صحابی میرے پیغمبر دا ایک پروانہ تے میرے نبی دا ایک یار گیا ہے جدا نام حبیب ہے حضرت حبیب رضی اللہ تعالیٰ نو گئے نہیں چل دیا مسلمہ کذاب دے کول چلے جاندے نہیں مسلمہ کذاب دے کول جدو جا کر کے پہنچے تے مسلمہ نو پتہ لگ گیا کہ نبی دا یار تے پیغمبر دا دیوانہ آ گیا ہے سے مسلمہ کذاب نہیں اپنے بیلیاں نو تے اپنے حواریاں نو کیا جلدی کرو انو پکڑ لو زنجیران دی اندر جگڑ دو زنجیران دی اندر حضرت حبیب نو زنجیران دی اندر جگڑ دیتا گیا اور ویر سونے آگے جدو زنجیران دی اندر میرے حبیب نو جگڑ دیتا گیا نا زنجیران دی اندر بند کر گئے مسلمہ کذاب اپنے حواریاں نو کہندا گیا ایج کرو انو کو کہ محمد دا کلمہ چھڑ دے نبی پاک علیہ السلام دا جڑا توڑا پیر او دا کلمہ چھڑ کر کے تم مسلمہ کذاب دا کلمہ پڑھ لے مسلمہ کذاب کہندے کہ منو من لے حضرت دی بکار حضرت حبیب کے اندر ایک انج ہو سکدا ہے او ویر جیا جسی چھوٹی چھوٹی بات تو ایمان تو ڈول جانے ویکھنا میرے پیغمبر دا یار ایمان تو نہیں ڈولیا حضرت حبیب نو کہن لگے سکر کوڑے ماران گے حضرت حبیب کہن لگے کوئی نہیں میں مارا نہیں کھا لواں گا حضرت حبیب تے تشدد کرنا شروع کر دیتا ہے اور نوجوانہ ویک ایمان صحابہ کرام دا آج تے تو چھوٹی چھوٹی بات تو فتنیاں دے اندر مبتلا ہویا پھرنا وہاں آج تے تو اپنے لیڈران دے پیچھے لگ کر کے فتنیاں دے اندر مبتلا ہویا پھرنا وہاں اور ویر جنہ تے نو دین دا پتہ ہے نا دین دیاں باتاں دا پتہ ہے کہ مسجد رب دا کار ہے اللہ دے کر دا حیاء کرنا ہے حضرات دی بکار اے مسلمہ کذاب آڈر دے رہے ہیں کہ انہوں تشدد کرے دوتے ہیں پھر پوچھیا گیا حضرت حبیب کے میں نبی دا کلمہ نہیں چھڑ سکدا میں پیغمبر علیہ السلام دا کلمہ نہیں چھڑ سکدا میں پیغمبر دے نال بے وفائیاں نہیں کر سکدا میں اپنے نبی دے نال بے وفائیاں کنج کرانگا حضرت دی بکار حضرت حبیب نو بار بار سار کیتا جا رہا ہے حضرت حبیب کے اندنے کہ میں نو سن دائی کوئی نہیں کرنا تو اور نہ ظالمان میرے حبیب دے پتہ ہے حضرت حبیب دے سب تو پہلا کان چیر دیتے
دیتے نے حضرت حبیب دے کان لا دیتے تے کہہ لگے دس تو چھڑنا ہے کلمہ یا نہیں چھڑنا ہے حضرت حبیب کہہ لگے میں نے ٹوٹے ٹوٹے کر دو کہ میں نہیں چھڑ سکتا دوسرے نمبر تے حضرت حبیب دا بایاں جڑا حضرات بازوے اتار دیتا گیا ہے ظالمہ نے میرے حبیب دیاں پیر بھی اتار دیتے گئے لتاں بھی کٹ دیتیاں گئیاں میرے حبیب دیاں آخر کار حضرت حبیب نو کہنے لگے اے حبیب کلمہ چھڑ دے سی کچھ نہیں کہندے حضرت حبیب کہندے تسی میری آنکھاں بھی کٹ دیو تے تاوی میں نبی دا کلمہ نہیں چھڑنا تاوی میں پیغمبر دا کلمہ نہیں چھڑ سکدا ہائے میں قربان جاواں صحابہ دا ایمان تو صحابہ دا ایمان نہیں ڈولیا پیغمبر دا کلمہ نہیں چھڑیا بھی جی میں تینوں پیغام تے دعوت دین آیا ہاں پیغمبر دا کلمہ بھی پڑھیا تے نمازاں بھی چھڑی جانا پیغمبر دا کلمہ بھی چھڑیا پیغمبر دیاں باتاں سن کر کے حضرات انسنیاں کر دینا پیغمبر دا کلمہ بھی پڑھیا نبی دے طریقے دے مطابق نہیں چلدا آج کوئی بے ایمان اٹھ کر کے میرے پیغمبر دے یاران دے بارے بکواس کرے حضرات دی بکار صحابہ دے بارے بکواس کرے صحابہ نو برا کہے حضرات اج اساں برداشت کر سکدے اسی برداشت کرانگے نہیں کرانگے کیونکہ صحابہ اکرام نے اس دین دی خاطر قربانیاں دیتیاں نے حضرات صحابہ فتنیاں تو بچ دے رہنے صحابہ اکرام نبی پاک علیہ السلام دے طریقے دے مطابق چل دے رہنے سانو بھی پیغمبر علیہ السلام دے طریقے دے مطابق چلنا چاہیے حضرات جڑے فتنے دے دنیا دے اندر ساڑے معاشرے دے اندر پھیلے ہوئے نے جس طرح کہ میں شروع دے اندر دسیا ہے مرزا جیلمی جیلم دے اندر نوجواناں نو ورگلا رہے ہیں نوجواناں نو غلط باتاں دس کر کے حضرات وہ بھی ایک فتنہ ہے ساڑے معاشرے دے اندر ایویں دے فتنیاں تو بھی بچنا چاہیے اس فتنے نو منہ بند کرنے واسطے علامہ ابتسام الہی ظہیر صاحب اتوار والے دن حضرات ایوان اقبال دے اندر بڑا وڈا ایک اجتماع ہو رہا ہے اس مرزا جیلمی دے بارے وہ دے خلاف ہو رہا ہے وہ دی زبان بند کر دیتا جائے کیونکہ اس ظالم نے ماں جی عائشہ نو بھی برا کیا ہے حضرت طلحہ زبیر حضرت ابوبکر نو بھی برا کیا ہے جڑا صحابہ دے بارے بکواس کرے گا وہ ساڑے معاشرے دے اندر فتنہ ہے وہ دی زبان نو سی بند کرواوانگے صحابہ اکرام دے بارے اساں حضرات صحابہ دے نال پیار کرنے ہاں ساڑا ایمان ہے صحابہ جنتی نے کیونکہ قرآن نے کہہ دیتا ہے رضی اللہ عنہم ورضوان بیر جی صحابہ اکرام دے کسے پڑھیا کر تاریخ دیاں کتابہ پڑھیا کر قرآن نو پڑھیا کر اگر چاہنے فتنے تو بچ جائیں فَأَقِيمُ الصَّلَاةَ وَآتُ الزَّكَاةَ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ اللہ دی رسی نو مضبوطی دے نال پکڑ لو جتنی دیر تک اللہ دی رسی نو مضبوطی دے نال نہیں پکڑو گے دنیا دے اندر بھی کامیابیاں نہیں مل سکدیاں آخرت تے بھی کامیابیاں نہیں ویر جی کامیابی چاہنے اللہ دی رسی نو مضبوطی دے نال وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ وَآخِرُ دَعْوَانَا الْحَمْدُ لِلَّهِ رَبِّ